جی۔ عرض کیتا کہ پھل دے پھلیریاں چ، زہر دے پھلیریاں چ نانکاں دی سوچ کے لڑے۔ پھل دے پھلیریاں چ، زہر دے پھلیریاں چ نانگ سانوں سوچ کے لڑے۔ سپ لڑے سپ نوں جی، آپے ذرا سوچ لو، ویس بھلا کیس نوں چڑھے۔ واہ ویر جی واہ۔ پھل دے پھلیریاں چ، زہر دے پھلیریاں چ نانگ سانوں سوچ کے لڑے۔ سپ لڑے سپ نوں جی، آپے ذرا سوچ لو، ویس بھلا کیس نوں چڑھے۔ ویس بھلا کیس نوں چڑھے۔ ہتھاں وچ ہتھ پائے سمیں دیاں ظالماں دے، اسیں کدے پیر نہیں پھڑے۔ واہ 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 واہ۔ تاڑیاں جی۔ ہتھاں وچ ہتھ پائے سمیں دیاں ظالماں دے، اسیں کدے پیر نہیں پھڑے۔ ساڈے اتے میرے آئے رعب کالا بامنا، تیرے جیہے دیکھے نیں بڑے۔ واہ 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 واہ۔ جیونا بچا۔ میں کہیا مشاعرہ تے ہو گیا، ہن جو ہوندا کر لئیے۔ واہ واہ ویر جی۔ بھائی بہت اچھے۔ واہ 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 واہ۔ اس گل دی داد ہے۔ واہ واہ، دھواں۔ واہ۔ جی علی بھائی۔ کی شعر پڑھیا سی؟ دھواں پیا اڈدا ہے، اتھے آؤ۔ اسیں کدی پیر نہیں۔ اجے دھواں، اجے کہ ہنے دھواں۔ لے دھواں پیا اڈدا ہے۔ بسم اللہ بابا جی، بابا جی۔ اساں کی پیر نہیں۔ بسم اللہ جی۔ ہتھ پا کے۔ شروع توں پڑھ لو۔ ہتھاں وچ ہتھ پائے سمیں دیاں ظالماں دے، اسیں کدے پیر نہیں پھڑے۔ ساڈے اتے ویلیا وے رعب کالا بامنا، تیرے جیہے ویکھے نیں۔ جیونے دی خیر ہو۔ ہاں، تیری خیر۔ واہ، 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 واہ۔ جیونے دی خیر ہووے، جیونا بچا۔ بٹ صاحب۔ واہ، واہ، واہ۔ تہاڈی نظر ہے۔ بسم اللہ۔ تسی پیر ہو پنجابی دے، گھمن صاحب۔ ہاں جی۔ تسی وی سفیر ہو پنجابی دے۔ ہاں جی، ہاں جی۔ تے تسی وی اپنا اسیں مانگے دا نہیں۔ نہیں، تسی اخیر ہو پنجابی دے۔ واہ، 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 واہ۔ اسیں مانگے دا نہیں۔ واہ، واہ، واہ۔ جیونے دی خیر ہووے۔ جیونے دی خیر ہووے، جیونا بچاونا اے، موت بیٹھی مار کے تھڑے۔ واہ، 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 واہ۔ ایہہ اچھی لائن ہے، واہ، واہ۔ جیونے دی خیر ہووے۔ جیونے دی خیر ہووے، جیونا بچاونا اے، موت بیٹھی مار کے تھڑے۔ دھواں پیا اٹھدا میرے گھر وچ، اوہدی تصویر نہ سڑے۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، ویر جی، واہ، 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 واہ۔ جیونا بچا۔ واہ، واہ۔ بھاویں میرے گھر وچ اوہدی تصویر نہ سڑے۔ ہائے، ہائے۔ واہ، واہ۔ ایہہ وی سپاہی دی کم ہے، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ آکھے ہیر امبڑی نوں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ آکھے ہیر امبڑی نوں، آکھے ہیر امبڑی نوں، کہہ دو میرے عشق تائیں پا کے ناکڑی کھلی چھڑے۔ واہ، واہ۔ آکھے ہیر امبڑی نوں، آکھے ہیر امبڑی نوں، کہہ دو تائیں پا کے ناکڑی کھلی۔ کی کہیا سی؟ بس ٹھیک ہے۔ جو کہندا ٹھیک سی نا؟ آکھے ہیر امبڑی نوں۔ نہیں، نہیں، آ جاندا، آ جاندا۔ واہ، واہ، واہ۔ قالوا انا للہ و انا، میرے اگے بڑے مر گئے نیں، ایہہ وی آ جائے گا۔ آکھے ہیر امبڑی نوں، آکھے ہیر امبڑی نوں، کہہ دو میرے عشق تائیں پا کے مت اکھلی چھڑے۔ لنگڑا شیطان جیہا، ہوئیاں نہیں جیہڑیاں گلاں ایویں کولوں نہ کڈھ۔ لنگڑا۔ لنگڑا شیطان جیہا۔ واہ، واہ، واہ۔ گلاں ایویں کولوں نہ گھڑے۔ ہائے، ہائے، ہائے۔ ہتھ تیری خیر۔ رب دا ادھار سی، اوہ کوئی شاہکار سی۔ واہ، واہ۔ اسیں جیہڑے بکھ تے مرے۔ ہن مشاعرہ نہیں، ہن پتہ نہیں کی شروع ہو گیا۔ سردار قلندر۔ میرے تے پروین بخاری دی روح آئی بابا جی۔ بسم اللہ، بسم اللہ۔ ویکھ رہے ہو؟ 40 سال جنے فقیر دا جھوٹ کھادا ہووے، بعد چ آئیدا ہووے۔ واہ واہ۔ روح ہی رہے، بدروح نہ ہووے۔ اوہ تہانوں محسوس ہوئے گا۔ رب دا اوتار سی اوہ۔ عرض کیتا اے۔ جی، رب دا اوتار۔ تہاڈیاں سماعتاں واسطے میں تالی وجانا۔ بہت گریٹ۔ واہ۔ ونڈرفل، گریٹ، نہایت مشاعرہ، تاریخی، ہسٹوریکل، پنجابی دا اک تاریخی اکٹھ۔ میں مبارکباد پیش کرنا، نال نال اک شعر وی سنانا۔ آخری شعر سنا لگے کہ نہیں آخری؟ سیکنڈ لاسٹ وی ہوندا اے وچ۔ جی، جی۔ رب دا اوتار سی۔ رب دا اوتار سی۔ رب دا اوتار سی۔ بسم اللہ۔ ایہہ میں سنا چکیا۔ ہاں۔ پورا نہیں ہویا۔ میں پہلاں سنا چکیا۔ سٹارٹ لے لے۔ دو شعر بھائی رہ گئے۔ توں وی نہیں گھبرانا تے میں وی نہیں گھبرانا، تے تسی تاں گھبران والے ہے ہی نہیں۔ یار، گھبرانا ایہناں نے جنہاں، ایہناں ہی گھبرانا سرگی والے تک۔ ساڈا اک شعر اذاناں تک جا سکدا اے؟ نہیں۔ مار کے نہ ہو جائے۔ جی، جی۔ جی، بسم اللہ۔ مار کے نہ کڈھ۔ جی ویر جی۔ جی، جی۔ او رب دا اوتار سی۔ واہ، واہ، واہ۔ ایہہ شعر نوں بھاویں سرگی تک لما کر جاواں۔ نہ، نہ۔ رب دا اوتار تینوں کہہ داں، کدی تینوں کہہ داں، جنوں میرا دل کرے، میں جیہڑا میرے اترے گا، میں کہہ دینا۔ کہہ دے۔ عرض کیتا، رب دا اوتار سی او، کوئی شاہکار سی او، اسیں جیہڑے مکھ تے مرے۔ او دن اسیں گزار لینے، دن اسیں گزار لینے، یاراں باجھوں سار لینے، کتے ساتھوں جیویں۔ او جی، جیہڑے شعر اساں محنت کر رہے ہاں، سیکنڈ لاسٹ آ گیا۔ او، شعر دی فیلنگ دیکھنا سر ذرا۔ یار کہندے نیں کندھوں پار، یار کندھوں پار۔ ہائے، ساڈا نہیں جے۔ ساڈے چ کندھ ہی کوئی نہیں۔ ہاں، اپنی اپنی کندھ دا حساب ہوندا۔ عرض کیتا؟ عرض وی سی انج کر دتے۔ جی ویر جی۔ جے تسی سانوں انج مشاعرہ پڑھاؤ گے تے عرضاں وی انج ہی ہونیاں نیں۔ ہاں، ہن میں جنی میری سر مرضی لاواں، اینڈ تے آیا جو۔ برداشت کرنی جے آ کے۔ اچھا، پتہ تو ہے کہ برداشت کر رہے ہیں۔ واہ ویر صاحب۔ بابا جانی، گل سن۔ روحاں قبض کرنیاں کوئی سوکھیاں نیں؟ سخی سردار قلندر۔ او ذرا پراں ویکھنے لئی نہواں نال کھوترے نیں، اساں پکی کندھ چ دھرے۔ ذرا پراں ویکھنے۔ واہ واہ۔ ذرا، ایہہ کیمرہ سی نا، ویکھے میرے ول۔ ذرا پراں ویکھنے لئی نہواں نال کھوترے نیں، اساں پکی کندھ چ دھرے۔ او جیونے نوں آکھدے او، جیونے نوں آکھدے او، موت دیاں پاندیاں دے پیراں اتے پیر نہ دھرے۔ کیا بات ہے۔ کلا جشن منا رہیا پنجابی دا۔ 1.25 لکھ بابیاں دا میں کلا ہی نمائندہ جے۔ آ اٹھے ہی بابا اک۔ اس توں بعد سارے بابے آ جائے، لاسٹ شعر جے۔ جیہڑے سمجھدے میں بابا واں، قلندر ساڈے نال آ جائے، ہتھ باہر، قلندری مک جے ایتھے۔ جیو ویر جی۔ مک قلندری، آخری شعر ہونا۔ اوہ گل ہی مکی۔ لاسٹ شعر۔ جی ویر جی۔ او ذرا سیکنڈ لاسٹ ہے۔ نو بال نہیں آئے گا۔ قلندر کافی اٹھ پئے۔ او ظاہرا پہرا ویکھنے لئی نواں نال نکھوترے نیں، اساں پکی کندھ چ جیونے نوں آکھدے او، جیونے نوں آکھدے او، موت دیاں پاندیاں دے پیراں اتے پیر نہ دھرے۔ لاسٹ ون، آخری۔ اس توں بعد اختتامیہ حضرت صاحب پیش کرن گے بھائی۔ آخری شعر سنن لئی تیار اے؟ آہو، یار۔ چلا گیا۔ مرشد فصیح الدین بخاری لجپال دی سواری اور سرداری دے وچ آخری شعر۔ جی، بسم اللہ۔ بہاری پیر جی، بہاری پیر۔ نہیں، شعر سننا کی یار؟ ہن آخری نکلدا نہیں۔ نہیں، نہیں، آؤن لگا، آؤن لگا۔ لو جی، آ گیا۔ تمام پنجاب دے پنجابیاں دی نذر، خالص پنجابی شعر اور غزل دا شعر۔ آ جی، آ جی، آ جی۔ بسم اللہ۔ جناب گھمن۔ جی، جی، جی۔ او ندی سدا وگدی اے، سدا وگدی اے، اپنی ہی موج وچ۔ ندی سدا وگدی اے، اپنی ہی موج وچ۔ کوئی بھاویں ڈبے یا ترے۔ ندی سدا وگدی اے۔ او ندی سدا وگدی اے اپنی موج وچ، کوئی بھاویں ڈبے یا ترے، کوئی بھاویں ڈبے یا ترے۔ تھوڑا لنک اتاریا۔ ہو، کوئی بھاویں ڈبے یا ترے۔ کوئی بھاویں ڈبے یا ترے۔ اوئے تارو نوں وی چاہیدا اے، تارو نوں وی چاہیدا اے، جنے پانی وچ ہووے۔ تارو نوں وی چاہیدا اے، جنے پانی وچ ہووے، بس اونے وچ ہی ترے۔ واہ، واہ، کیا بات ہے۔ دیرہ، تکیہ، خانقاہ، میخانہ، ساقی گلی دی ہر دکان بند اے۔ واہ واہ۔ تیرے شہر دا پتہ نہیں حال کی اے۔ ساڈے پنڈ تاں پین پلان بند اے۔ اوئے او بیٹھا جے سامنے گھنڈ کڈھ کے، اے دھریا کر کے جیویں قرآن بند اے۔ او بیٹھا جے سامنے گھنڈ کڈھ کے، دھریا کر کے جیویں قرآن بند اے۔ او پڑھ لوو زبانی کہ وضو باجھوں ہتھ لاؤن یا چمن چمان بند اے۔ واہ، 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 بہت اچھے۔ لو جی۔ میں تے اپنے ول بیٹھا ہاں، تساں بہنا ہونا۔ سردار قلندر۔ پنجابی دے صوفی زندہ باد، قلندر زندہ باد۔ اوتھے بیٹھو۔ دوستو، کیمرہ رحمانی نیوز دا تہانوں مینوں کیمرہ رحمانی نیوز دا کردا تے۔